میں کہیا کھڑ گئے او، خیر؟ ویکھا گاڈر رکھے، گاڈراں دے حصے۔ ہاں۔ میں کہیا چھت کدے پینی؟ چھت دی مقدس ہن بس ہو گئی اے۔ منہ پیڑا کر لیا۔ کوئی نہیں، اللہ پاک خیر کرے گا۔ فی الحال مقدس پتہ کی اے؟ شکر الحمدللہ، شکر الحمدللہ، میں جنا ہو گیا اللہ پاک نے بنا دتا اے۔ میں کہنا کہ آپاں ساری زندگی وی لا دیندے نا، آپاں نہیں سی بن سکدا گھر۔ ایہہ اللہ پاک دی بہت وڈی خاص نعمت اے۔ چلو دعا مانگو۔ چلو جی، جنت نے بھی دعا مانگ لی۔ نہیں مانگی دعا آپ نے؟ نہیں۔ مانگی۔ نہیں مانگی، کہندی مینوں آ۔ او اذان اک ہور آ گئی۔ ہن افطار کر لینا چاہیدا اے۔ کھجور میرے خیال گھر ہی پئی اے، سدھے ایتھے آ گئے آپاں۔ دے رہی ہوں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں ٹھیک اے، اللہ پاک سب خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں جی سٹارٹ۔ جنت نوں اصل چ لگی اے پیاس، تاں کر کے انٹرو دے وچ شور پاؤنا شروع کر دتا۔ کہندے چپ کر جاؤ تسیں بس، انگلی دا اشارہ سمجھ جاؤ، چپ کر جاؤ۔ تے ماشاءاللہ جی ساڈی جیہڑی اٹاں دی ٹرالی اے نا، اک صبح آ گئی سی تے اک نا ہن آنے والی اے۔ تے انشاءاللہ جیہڑا گھر دا کم آ نا، اوہ انشاءاللہ امید تے ہے کہ پوری ہو جائے گی۔ باقی اللہ تعالیٰ بہتر کرے گا۔ بھین بھراواں دیاں دعاواں ہونیاں چاہیدیاں، انشاءاللہ اللہ پاک سانوں کامیابی دے گا انشاءاللہ۔ اور اللہ پاک سب بھین بھراواں نوں، اللہ پاک اس بابرکت رمضان دے مہینے صدقے اللہ پاک تہاڈیاں پریشانیاں دور کرے اور اللہ پاک اپنے حفظ و امان چ رکھے، آمین۔ گیٹ دے ماشاءاللہ جی پلر ہن کھڑے ہو گئے، ہن جی لگنا گیٹ۔ لیکن اسیں مشورہ کیتا، میں تے امی تے مقدس نے، کہ جی اسیں جیہڑا نا گیٹ فی الحال تاں کیونکہ لگنا نہیں ہیگا ساڈے کول، گیٹ بہت مہنگا وا، تے اسیں سوچیا بھئی ایتھے کچی دیوار کر دینے آں، اٹاں لا کے نا گارے نال اوہ کھڑیاں کر دینے آں، تے ایدھر کوئی دروازہ جیہڑا چھوٹا موٹا اوہ لا لواں گے، تاکہ رستہ ساڈے واسطے آسان ہو جائے گا۔ اوہ وی اودوں کرنا جدوں جی ساڈیاں جیہڑی نا ہن چھتاں، اجے تک چھتاں تے یعنی کہ دیواراں ہو گئیاں، چھتاں تک جدوں چھتاں پے جان گیاں، اس توں بعد انشاءاللہ تعالیٰ اسیں جی ایہہ گیٹ لاواں گے، کیونکہ چھتاں دا جیہڑا ہے نا جی معاملات اوہ بہت مہنگے وے۔ الحمدللہ جی، اٹاں وی آ گئی ساڈیاں تے کم وی شروع ہو گیا وا۔ اک دن کم ساڈا وچوں رکیا رہیا تے اللہ پاک دا لکھ لکھ شکر ہے کہ ادھر وی مستری لگے ہوئے تے اٹاں وی باہر ساڈیاں آئیاں پئیاں۔ ایہہ دیوار جی ساڈی ایتھے رک گئی ہے۔ ہن ایہہ پچھوں کمرے دی دیوار تے برانڈے دی دیوار ہے، ایہہ جی ہونی صرف۔ اٹ جی ماشاءاللہ صبح سحری توں بعد آ گئی سی، فیر پانی شانی لایا تے گلیاں ہو گئیاں۔ الحمدللہ جی سیمنٹ ساڈا ختم ہو گیا سی جی، اوہ وی آ گیا وا۔ ایہہ رکشے والی ریڑھی تے سیمنٹ آیا جی، شکر الحمدللہ، اک ایہہ پریشانی ختم ہو گئی۔ ماشاءاللہ جی، شکر الحمدللہ جی، اج مستری چار ہوئے جی۔ تے جیہڑا کم ہے نا جی، چار نہیں بلکہ پنج مستری نیں جی۔ کم جیہڑا جی ماشاءاللہ ٹر پیا ساڈا، شکر الحمدللہ، انشاءاللہ چھتاں تک پہنچ جائے گا۔ بنھ لو، بنھ لو چھیتی، کتے سٹ سُٹ نہ لوا لیا جے اللہ دے بندیو۔ ایہہ پیر تے بنھ نی بڑی اچی لئی ہے۔ ہیں؟ چلو صحیح ہو گیا، کوئی نہیں۔ ہن بنھی ہو گئی۔ پھٹا پراں کر لو، پھٹا۔ انج اٹ کھا رہے تسیں؟ اٹ کھا کے مینوں پریشان کر دیندے ہو۔ شکر اللہ پاک دی ذات دا جی۔ تے کل مستریاں کول نا کم کروایا سی، کل نا فیر سامان رکھ کے تے چلے گئے تے اج جیہڑا اوہناں نوں کم نہیں کروایا سیگا تے میں کہیا چلو جا کے نا تے چکر لگا کے آؤندے آں پلاٹ چ۔ گھر گئے نہیں اج، پلاٹ دے وچ نا چکر لان ہی نہیں گئے۔ تے میں کہیا چلو جنت نوں لے کے چلنے آں۔ نارمل موسم ہے، اس لئی میں نے بازو توں بغیر ہی کپڑے پائے آ۔ تے تہاڈے نال وی شیئر کردے کہ پلاٹ گھر دے وچ نا کنا کو کم ہو گیا وا اور کنا رہ گیا، انشاءاللہ اوہ وی تہاڈے نال شیئر کردے۔ ہن چلدے آں جی اپنے نویں گھر دے وچ۔ ماشاءاللہ جی، چھتاں تک جیہڑا ساڈا کم پہنچ گیا۔ تے ایہہ اسیں گاڈر دے نشان رکھے نیں ادھر وی، ایہہ وی ادھر۔ تے صرف آہ رہ گئی دیوار اک تھوڑی جیہی تے اک ہے۔ تے ایہہ ٹرالی جیہڑی ساڈی اگلی ختم ہو گئی سی تے اک ہور منگوائی ہے ٹرالی۔ تے مستری نوں اجے اسیں لایا نہیں ہیگا کیونکہ اٹ وی لیٹ ہو گئی سی۔ تے جیہڑا ہن ظاہر اے اگے چھتاں آ گئیاں تے چھتاں واسطے جیہڑا نا تھوڑا لیٹ ہو گیا سی۔ میں اگے آ گیا مقدس نوں پہلے۔ میں کہیا کھڑ گئے او، خیر؟ اوہ ٹرالی اٹاں دی آ رہی سی تے میں کہیا لگوا لئیے۔ تے چلو مستری نوں سویرے فون کر دیاں گے کہ تسی ایہہ اٹاں ٹرالی جیہڑی کندھاں دو رہ گئیاں چھوٹیاں چھوٹیاں، ادھی دیہاڑی لگنی۔ ٹھیک۔ تے جیہڑا اے اوہناں نوں پورا کر دین گے۔ اوہ پورا کر دین گے۔ میں اوہی کہندی اٹاں تھوڑیاں نیں۔ نہیں، آہ ای پئیاں اٹاں بس۔ ہاں، آہ ویکھ آہ گارڈر رکھے، گارڈراں دے حصے۔ ہاں۔ میں کہیا چھت کدے پینی؟ چھت دی مقدس ہن بس ہو گئی اے۔ منہ پیڑا کر لیا۔ کوئی نہیں، اللہ پاک خیر کرے گا۔ فی الحال مقدس پتہ کی اے، شکر الحمدللہ، شکر الحمدللہ، میں جنا ہو گیا اللہ پاک نے بنا دتا اے۔ میں کہنا کہ آپاں ساری زندگی وی لا دیندے نا، آپاں نہیں سی بن سکدا گھر۔ ایہہ اللہ پاک دی بہت وڈی خاص نعمت اور رحمت اے۔ بالکل۔ تے ایتھے آ کے میری ہن یقین کر جا بس ہو گئی اے، کیونکہ ہن ہمت نہیں اے۔ مستری دا مینوں فون آیا، میں آکھیا میں اوتھے ای ہیگا واں۔ اچھا۔ تے اوہ کہندا کہ میں آنا ہیگا، کچھ اوہدے پیسے دینے آ۔ ہاں۔ پتہ نہیں باقی ہور اوہ کی کہندا وا۔ تے اوہ سچ ٹرالی اٹاں دی وی آ گئی۔ ایہہ اٹاں اپنی ہن لگ جانیاں ایتھے، کوئی اتے بنیرے شنیرے بنان واسطے نا لگ جان گیاں، کوئی آہ چھوٹی دو دیواراں نیں، ایہدے تے لگ جان گیاں تے کم اپنا ایہہ پورا ہو جائے گا، چھت رہ جائے گی۔ ایتھے کر کے لا دیو ایتھے۔ آہ جی ٹرالی آ گئی اٹاں دی، الحمدللہ۔ الحمدللہ جی مقدس، پلاٹ تے توں کہیا بھئی گھر چکر لا لئیے، سورج وی غروب ہو گیا۔ ہاں جی۔ تے نال سموسے تاں آپاں لے کے آئے آں جی۔ آہ دیکھو، اسی افطاری اپنی نال ای لے کے آئے آں۔ مقدس کہندی اے کہ گھر جان توں پہلے نا آپاں چکر لا لئیے، دل نوں راضی کر لئیے۔ ٹھیک۔ تے ہن روزہ، میں تاں کہنا گھر جانا تے روزہ افطار ہو جانا۔ امی واسطے لئی جانے آں۔ ہاں جی۔ آپاں سکون نال بہہ کے ایتھے افطاری کر لینے آں۔ چلو ٹھیک۔ جنت نوں افطاری کرا۔ کس کو بائے بائے کر رہی ہو میرا بیٹا؟ کس کو بائے بائے کر رہا ہے؟ افطاری کر، اس توں بعد جیہڑا نا آپاں گھر وی چلیے، جا کے مچھر مچھر لڑنا تے فیر پورے کپڑے پوانے ہوندے۔ بیٹ جنت، دعا کرو۔ دعا کرو۔ اللہ پاک یہ دیا ہے، چھت بھی دے۔ وہ کہہ رہی کہ میں کروں۔ نہیں مارتے ہوتے، اچھا؟ ماریا نہیں، پیار تو کردی اے۔ بری۔ جنت۔ اوہدا سٹائل چیک کریا کرو۔ ہاں۔ او لو جی، سورج غروب بالکل ہو گیا، نظر نہیں آ رہیا۔ تے اک اذان وی شروع ہو گئی اے۔ تے میں نا ایتھے آپاں اندر بہہ چلنے آں، چل پر اندر ای بہیے، اوتھے افطاری کردے آں۔ امی واسطے لئی جاواں گے، کیونکہ امی دا جی اج روزہ نہیں اے، بلکہ امی نے اک ای رکھیا۔ امی دی بس ہو گئی، کیونکہ امی دی طبیعت نہیں صحیح رہندی ہن۔ لو جی، الحمدللہ۔ او بسم اللہ۔ پہلا روزہ جی اسی اپنے گھر دے وچ افطار کرن لگے آں، یعنی کہ ایہہ روزہ سانوں ساری زندگی یاد رہے گا، ہیں؟ انشاءاللہ۔ 2026 دا ماہ رمضان دا دوسرا روزہ اسی کتھے افطار کیتا؟ ہاں، بسم اللہ الرحمن الرحیم۔ اک منٹ ٹھہر، اذان اک ہوئی اے، ہوٹر وج لین دے نا۔ ہاں جی۔ ایتھے ہوٹر دی آواز ای نہیں آنی آپاں نوں۔ ایہہ اذان دی آواز آ گئی۔ اچھا۔ ادھر مینوں لگدا مسجد۔ ہاں، چلو شروع کر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ نہیں، ایہہ اوہ بول تے لین روزے دا۔ اچھا۔ میں دعا کر۔ اذان ہو رہی اے، ہاں، دعا وی کر لئیے۔ بھل گئے سی، سوری۔ چلو دعا منگو۔ چلو جی، جنت نے بھی دعا مانگ لی۔ نہیں مانگی دعا آپ نے؟ نہیں۔ مانگی۔ نہیں مانگی، کہندی مینوں۔ او اذان اک ہور آ گئی۔ ہن افطار کر لینا چاہیدا اے۔ کھجور میرے خیال گھر ای پئی اے، سدھے ایتھے آ گئے آپاں۔ چلو، بسم اللہ کر، اللہ بھی۔ نمک تے وی ایہہ کر سکدے۔ ہاں، چل کر لے، پہلے روزہ افطار کر لے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ روزہ افطار کرنا، بعد چ کر لواں گے۔ بسم اللہ۔ کی کہیا؟ میں کہیا سی ہنیرا ہو گیا نا اوپر۔ ہاں۔ چھت تے نا کپڑے میں رکھ جنت دے کپڑے اتے پائے؟ جنت دے کپڑے کھول کے سی تے تہاڈی جتی۔ ہاں۔ تے ہور ٹیبل جیہڑا نا اندر ول کھڑا کر کے ایتھے اتوں چکی لیائی سی کپڑے وی تے لائٹاں وی میں دھپے رکھ کے آئی سی۔ ہاں، چل میں چک لیاؤنا جی۔ لائٹ جی اج ساڈے کول اج کل بڑی جان لگ گئی اے۔ سٹک وی اتے رکھی۔ سٹک، اوکے۔ تے فیر اسیں جیہڑی لائٹ اک لئی اے نا، اوہ سولر تے وی چارج ہوندی اے، تے اسیں جی اوہ چلا لیندے آں۔ تے ایہہ لائٹ وی ساڈے کول اے۔ اس لائٹ دا جی مقصد ایہہ اے کہ رات نوں کوئی ایدھر کوئی رولا شولا ہووے نا، کوئی آواز، تے لائٹ نا ایدھر لمبی مار کے اسیں دیکھ لئی دی اے۔ دیکھو کنی لمبی لائٹ جا رہی۔ بہت فائدہ اس لائٹ دا، کیونکہ ساڈے نیڑے آبادی نہیں ہیگی کوئی۔ ایہہ گھر اک وی خالی اے، باقی سارے ایہہ جنگل اے، کھیت کھلیان۔ اک اوہ گھر اے بس، تے اک آہ، ایہہ وی رات نوں نہیں نکلدے۔ اک اوہ لائٹ جا رہی موٹر سائیکل دی۔ جنت دے کپڑے وی گلے نیں اجے۔ ایہہ دیکھو جی، اسیں لائٹ جیہڑی نا چارج واسطے رکھی سی، ایہہ تاں سولر دی لائٹ اے۔